آہ جیہڑی سامنے دیوار آ، آہ جیہڑی ایہہ ہیگی آ جنم استھان دی جی۔ آہ چیک کرو جی، آہ صرف تسیں پرانیاں فلماں چ ویکھیا ہونا۔ اندر دیکھو جی، پرانے ڈیزائن دا بنیا ہویا، لکڑی دا کم ہویا اندر۔ جس جود کا پڑدادا۔ پڑدادا۔ لوکاں دے دادے ہوندے نیں تاں سمجھو چلو دادا ہی گواچ گیا، ایہہ سدھا پڑدادا تے آئے آ۔ آ گئے آں ننکانہ موٹروے لاہور۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے تے ویلکم آ تہاڈا نویں ولاگ دے وچ۔ تے جیویں کہ ساریاں نوں پتہ، ننکانہ صاحب دے وچ آپاں ایس ٹائم موجود آں۔ ننکانہ صاحب دے رنگ تسیں ویکھ لئے سی کل، تے اج تہانوں ہور اسیں رنگ وکھاؤنے آں ننکانہ صاحب دے۔ فی الحال اٹھ گئے آں، ناشتہ کرن لگے آں۔ ناشتہ کرن توں بعد اگلی اپڈیٹ جیہڑی آ تہانوں آپاں دینے آں۔ ایتھوں آپاں جانا وا باہر تے ایس ٹائم میں جتھے موجود آں، تسیں دیکھو سامنے مسجد جی، ایہہ آہ جیہڑی سامنے دیوار آ، آہ جیہڑی ایہہ ہیگی آ جنم استھان دی جی، ٹھیک اے جی۔ تے ہو سکدا آپاں جنم استھان ہی چل جائیے، تاں ہو سکدا کسے ہور گردوارہ صاحب۔ جیہڑا آہ ولاگ ایہدے وچ تسیں نا لازمی دسنا وا کہ آپاں ہور کیہڑے کیہڑے گردوارہ صاحب تہانوں وزٹ کرائیے تے ہور کیہڑی کیہڑی جگہ تسیں چاہندے آ وی آپاں تہانوں وکھائیے۔ پراپر ڈیٹیل نال آپاں تہانوں ساری جیہڑی اے نا شے وکھاؤنی آ۔ سو ولاگ سکپ نہیں کرنا، نال جڑ کے رہنا۔ آؤ پہلے ناشتہ کر لئیے۔ لو جی، ناشتہ کر کے آپاں آ گئے ہیپی سنگھ دے گھرے۔ تاں ایتھے ملیا مینوں چھوٹا ہیپی۔ کیا نام ہے تیرا؟ میت۔ کیا نام ہے؟ ادھر دیکھ کے میری طرف بول۔ میت۔ ہاں، کیا ہوا بھیا؟ کی کہندا؟ کیا ہوا بھائی؟ اچھا، کیا ہوا بھائی؟ اچھا، اک چھوٹی جیہی شے میں دس دیواں، مینوں سارے ادھر والے کہن گے بچے نا تسیں پنجابی نہیں بولدے پئے، ہے نا؟ تاں ہاں نا، ایتھے اردو دسدے آ۔ اینڈ سیکنڈ، ایہہ بچہ جیہڑا وا، ایہہ پختون آ۔ ایہہ بچہ پختون آ، کیونکہ جیہڑے ننکانہ صاحب چ سردار نیں، اوہ پختون نیں۔ تہاڈا پچھوکڑ جیہڑا اوہ پشاور دا۔ مطلب اودھروں نہیں مائیگریٹ ہوئے، ایہہ پشاور توں مائیگریٹ ہوئے آ۔ پر ہے پاکستانی آ۔ سو تاں کر کے بچہ پختون بولدا گھرے تے اردو بولدا سکول چ، تاں اردو ایہنوں سمجھ آؤندی آ، پنجابی نہیں سمجھ آؤندی۔ ہے بڑا کیوٹ آ، سکھ جائے گا۔ اوئے، دندیاں دکھائیں، دانت دکھاؤ، دانت، دانت دکھاؤ۔ نکیاں نکیاں دندیاں کھا کھا کے چاکلیٹ۔ ایہہ کہندے آ، ہیپی کہندا وی ایہہ جواک نا جیہڑا، ایہہ رات نوں پارٹی توں بنا سوندا نہیں ہیگا۔ ہیپی، کی کھاندا رات نوں ایہہ؟ ایہہ رات نوں جی میگی۔ اچھا۔ Cold drink. ہاں۔ میکرونی۔ ہاں۔ پیزا، ایداں دیاں چیزاں منگاؤنیاں۔ مطلب کوئی نہ کوئی شے کھا کے فیر سونا۔ فیر سونا اس طرح نال۔ اللہ معاف کرے، تاہیوں نکے نکے نیانے۔ دوجا نا جسجوت آ ایہدا چھوٹا وڈا منڈا، اوہدے دند وی کھادے پئے تے کھادے ایہدے وی جانے، میں حساب لایا۔ ہیں اوئے، ہیں اوئے۔ آہ پچھانو ہاں کی شے آ؟ ایہہ آ لاٹو تے آہ جسجوت آ۔ لاٹو آ، سیم نہیں لگنے دا دوویں جنے۔ جسجوت بھی شوٹ کرے گا آج، جسجوت کا پاپا۔ ہاں جی، اور جسجوت۔ اور جسجوت۔ او مائی گاڈ۔ اندر دیکھو جی، پرانے ڈیزائن دا بنیا ہویا، لکڑی دا کم ہویا اندر۔ لکڑی دا کم آ، بالے، ایہنوں کہندے بالے۔ ایہہ تہاڈے وی، I think واہ پرانا اپنے پنجاب چ چیز مک ہی گیا ہن تاں۔ ہے وا۔ نہیں، ہے وا، لیکن بہت گھٹ گھراں چ آ۔ جیہڑے ماڑے لوک نیں، اوہناں دے وچاریاں دے ہن۔ نہیں، اوہناں دے ماڑا تے نہیں ہیگا ماشاءاللہ۔ نہیں، ایہہ نہیں، جیہڑے ماڑے لوک۔ اوہناں نے مطلب ویسے رکھ لیا وی تہانوں سوہنا لگدا ہے نا، لیکن ایتھے ٹائل لگدی ہوندی آ دوجی۔ لال۔ لال جی۔ تاں ایہناں نے نا اوہ کیتی ہوئی آ۔ ہاں، ایتھے وی لکڑی دا۔ بیار دا کہندے بالن پایا اتے، بیار دا ایہہ اوہ۔ اچھا، اوکے۔ ایہہ اچھا بالن پایا ایہناں نے۔ کی پایا؟ اچھے بالن۔ اچھا، بالن۔ ٹھیک ہے جی، تے ہن آپاں کرن لگے آں شوٹ۔ اک چیز ہور آ، پر میں وکھاؤنی نہیں تہانوں، آہ سامنے آ میرے، پر اوہ تسیں شارٹ فلم چ ویکھو گے، ہے نا؟ بالکل۔ تے اک واری شاٹ ساڈا ریڈی آ، جسجوت شاٹ کروگا۔ دند نہ کھادی جا، میں کٹ دینا تینوں۔ تہانوں اک شے وکھاواں، جسجوت، جسجوت کا پاپا، جسجوت کا پڑدادا۔ پڑدادا۔ لوکاں دے دادے ہوندے نیں تاں سمجھو چلو دادا ہی گواچ گیا، ایہہ سدھا پڑدادا تے آئے۔ ساڈا دادا وی ہے، پاپا وی ہے، دوویں اپنے کم کرن ڈئے آ۔ ایہہ پڑدادا اے۔ ایہہ پڑدادا، ایہنوں اسیں شارٹ ایہہ لو، ایہنوں وی کم لایا۔ شارٹ مووی چ۔ پڑدادے نوں وی کم لایا ایہناں نے۔ ویسے نا صحیح دسیے تاں ایہہ فوٹو جیہڑی اے گوگل دی آ۔ ہاں، گوگل۔ مطلب ایہناں دا کوئی نہیں ہیگا، مذاق لگے سی۔ ہاں۔ ایہہ گوگل دی آ، سانوں صرف چاہیدی سی، سو that's why سی۔ مذاق نہیں کریدا۔ نہیں، پتہ نہیں جیندا وچارا کہ مریا یار۔ پر ہالے مریا ہی ہونا، لیکن تسیں اوہنوں مذاق کرن ڈئے او۔ یقین منو، نہیں کر رہیا، مذاق نہیں کر رہیا۔ میں تاں جس دے کر کے شغل لا رہیا۔ سو ہور کوئی نہیں۔ اوئے میرا پت، ایہہ کہندا استاد جی۔ آ بند کریو، اندر دعا ہو رہی آ۔ ہاں، ہن نہ کریو۔ او تہاڈا بہہ جے بیڑا، کیہڑی دعا ہوندی پئی اوئے؟ لو جی دوستو، پیک اپ ہو گیا ساڈے شوٹ دا۔ شوٹ ساڈا ہو گیا وائنڈ اپ، لیکن گردوارے والا جیہڑا سین سی اوہ کافی زیادہ لیٹ ہو گیا ہے نا، کیونکہ آپاں لیٹ ہو گیا بھا جی، ایس ٹائم ذرا نا اوہناں دی عبادت the time ہوندا تے ایس ٹائم نو انٹری۔ نو انٹری۔ ہاں جی۔ تاں ہن میلے توں پہلاں یا میلے توں بعد آپاں ست دے ست جیہڑے گردوارا صاحب نیں وزٹ کراواں گے تہانوں ساریاں نوں۔ لیکن ایس ٹائم ساڈی نکل جانی آ بس تے اسیں چلے آں اڈے۔ ٹھیک آ؟ Too much late. آ ایدھر ویکھ، اینوں ویکھیو اوئے۔ ایدھر ویکھنا بھائی۔ اے میں صدقے جاواں، ٹھر ونجاں۔ حذیفہ چلا اوکاڑے، اوکاڑے تے میں چلاں لاہور۔ اسیں بس اڈے جاندے پئے سی تے راہ چ اک چیز ملی، میں کہیا تہاڈے نال لازمی شیئر کریے۔ آہ چیک کرو جی، آہ صرف تسیں پرانیاں فلماں چ ویکھیا ہونا بھٹھی دے اتے۔ اما جی کی حال آ، ٹھیک او؟ اما جی کنی دیر توں کردے پئے آ؟ آہ دانے بھندے پئے آ۔ اماں نوں مینوں لگدا گھٹ سمجھ آؤندی اے نا۔ آہ دانے آ مکی دے تے آہ چول پئے اماں کولے۔ 10-12 سال ہو گئے نیں؟ اچھا، 10-12 سال ہو گئے جی۔ ننکانہ صاحب، تسیں جدوں شہر دے وچ انٹر ہوندے او ایس طرفوں، تاں کھبے ہتھ تسیں دیکھو گے تے اماں دانے بھندی ہوئے گی شام ٹائم، ہے نا اماں جی؟ ہاں جی۔ لو جی، ہن چلیے آپاں اڈے، دانے بھندے ویکھ لئے آپاں، ہیں۔ لو جی، اڈے آ گئے آں، ننکانہ موٹروے لاہور، مطلب ننکانے توں لاہور نوں، تے جا کے ملدے آں تہانوں لاہور۔ ہاں جی، تے پہنچ آئے آپاں لاہور۔ لاہور راستے دے وچ تہانوں پتہ جیویں رش بہت ہوندا وا لاہور دے وچ انٹرنس تے یا اس توں بعد۔ تے ایس ٹائم آپاں پہنچے آں سٹوڈیو، سٹوڈیو جی ڈی جے فیضی۔ ہیلو، السلام علیکم گائز، کیسے ہو سب؟ ٹھیک ہو؟ ماروں تیرے کوئی چیز، میرا ولاگ پنجابی ہوندا۔ اوئے، ست سری اکال بھا جی، نمشکار، آداب تے السلام علیکم۔ واؤ، نائس، منڈا جاندا سارا کجھ۔ تے آپاں آ گئے آں لاہور تے ایس ٹائم آپاں ولاگ دا ویسے اینڈ کرنا وا۔ تاں اک چیز میں مینشن کردا چلاں، میں معذرت کردا ساریاں نوں کہ میں گردوارا صاحب وزٹ نہیں کرا سکیا کیونکہ اسیں شوٹ دے وچ لیٹ ہو گئے۔ دین اس توں بعد شام نوں گردوارا صاحب مطلب انٹری بند ہو جاندی اے ساڈی، سو اسیں جا نہیں سکدے۔ لیکن میں نیکسٹ انشاءاللہ جدوں وی ننکانہ صاحب گیا، ہو سکدا میں کجھ دناں تائیں، چونہہ پنجاں دناں تائیں یا میلے تے تاں فیر جانا ہی آ لازمی، تاں اودوں میں تہانوں لازمی وزٹ کراؤں گا۔ تاں ایس ٹائم میں لاہور ہاں تے لاہور دے وچ اک ادھا ولاگ میں لازمی بناؤں گا۔ ہو سکدا کہ آپاں اگلے ولاگ دے وچ انارکلی بازار جائیے یا کسے وی بازار جائیے، میں تہانوں لازمی اک ادھا ولاگ لاہور دا وکھاؤں گا۔ سو چینل نوں کر لو سبسکرائب تے نال جڑ کے رہنا۔ فیر آپاں پنڈ گئے تے پنڈ جیہڑے ولاگ آؤنے نا ایس واری، یقین منو سواد دے، جیہڑے سوچ کے رکھے ہوئے نا بئی آہ کرنا یا آہ تہانوں چیز وکھاؤنی آ۔ سو کلچر نال جڑیاں چیزاں، پرانیاں چیزاں، جو مطلب جداں جداں تسیں کمنٹ کرو گے، اوداں اوداں ڈیمانڈ دے اتے کم ہوؤگا، ٹھیک اے جی۔ سو ملدے آں اگلے ولاگ دے وچ، دعاواں چ یاد رکھنا وا۔ آداب، نمستے، ست سری اکال، اللہ حافظ جی۔